بیمار ہو جائے تو کدی اپنے بھرا دے دروازے تے نہیں گیا، تیری بہن بیمار ہے تو کدی اپنی بہن دے دروازے تے نہیں گیا، تیرے رشتہ دار بیمار نے کدی تو اپنے رشتہ داران دے دروازے تے نہیں گیا۔ میرے نبی یہودیاں دے دروازے تے پہنچ گئے نے، میرے نبی غیر مسلم دے دروازے تے پہنچ گئے نے۔ اللہ اکبر، اللہ جا کے دروازے دے اتے دستک دیتی ہے، ادھروں جڑا یہودی بچہ ہے وہ دے باپ نے آ کے دروازہ کھولیا ہے، دروازہ کھول کے مسلمانہ دا نبی سامنے کھڑا ہویا ہے۔ اللہ اکبر، اللہ اینج کر کے بچے دے سر دے اتے جا کے وہ جڑا بچہ یہودی سی وہ دے سر دے اتے جا کے میرے نبی نے ہاتھ رکھ دیتا ہے۔ میرے نبی فرماندے نے یا غلام سم اللہ، یا غلام سم اللہ، اے پتر اللہ دا نام لے لے، اے پتر کلمہ پڑھی لے، اے پتر مسلمان ہو جا، تیرا آخری وقت آ گیا ہے۔ اللہ اکبر، اللہ او جس وقت میرے نبی نے کلمے دا کیا ہے انہیں اپنی نظراں اپنے باپ دی طرف کر لیا نے، میرا باپ میں نو کی کہنا چاہتا ہے۔ اللہ اکبر، اللہ باپ نے کیا کیا اتیا ابل قاسم، ابل قاسم دی گل مان لے، کلمہ پڑھ کے نبی دا مرید بن جا۔ اللہ اکبر، اللہ اور یہودیاں دے بچے نو محبت رسول مل گئی ہے، جنت بھی مل گئی، میرے نبی دا ساتھ بھی مل گیا۔ اللہ اکبر، اللہ محبت رسول اس طرح دی کر کے وکھانا، اوے او دے رتبے نہ کوئی تولے، اوے او دے رتبے نہ کوئی تولے، کڈا سونا نام اس دا جے دے نام تے رب بولے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، اے 6 حدیثاں میں 7 روایتاں بیان کیتیاں نے، ابو بکر دی محبت ویکھ لو۔ اللہ اکبر، اللہ جنگ تبوک دا موقع ہے، حضرت ابو بکر نے سارا مال رب دے راہ دے اندر دے دیتا، میرے نبی دے کہن دے اوتے دیتا۔ حضرت عمر دی محبت ویکھ لو، حدیث کے اندر لکھیا ہے ابن عباس رضی اللہ تعالیٰ دا نا پرنالا جڑا انہاں دا مکان سی نا، انہاں دا پرنالا راستے دے اندر آ گیا سی، تے حضرت عمر راستے دے اندروں گزر کے جا رہے نے، اس پرنالے دا پانی گریا ہے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے کپڑیاں دے ہوتے چھٹاں پہ گیا نے۔ اللہ اکبر، اللہ میں وزیر اعظم دی گل پیا کرنا وا، میں مسلمانہ دے خلیفہ دی گل پیا کرنا وا، حکم دے رہے ہو سنو ذری دھیان دینا لے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ دا خلافت دا دور ہے، تے حضرت عمر فرماندے نے آ جڑا پرنالا اینو پٹ دیو، اے جڑا پرنالا اینو کھیڑ دیو، تے انج کر کے پرنالا او کھیڑ دیتا گیا۔ ذری سنیا جے محبت رسول ہے۔